فرماتے سن حافظ صاحب، اور اے ایسی مثال ہے، اور انہوں نے خدمت انسان اور خدمت اسلام دے وچ او نکوچ چھوڑے کہ مثالاں دتیاں جاندیاں رہن گیاں، اور آن والے وقت انشاءاللہ انہوں نے یاد کردا رہے گا۔ اینی ڈیوٹی میں سمجھنا وا کہ کسے نہ دیتی ہے مسجد دے وچ نہ کوئی دے سکدا ہے۔ پنجی میرا خیال ہے 30 سال غالباً انہوں نے ایک جگہ تے خدمت اسلام کی تھی، اور فنا فی رسول دا انہوں نے مرتبہ حاصل کیتا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا عشق کٹ کٹ کے پڑھیا، اور میں ویکھیا کہ کوئی بندہ گل کردا سی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات دے متعلق انہاں نال لڑ پینا۔ عشق نبی دا او جذبہ، اور اللہ رب العزت نے اس نبی دے عشق دا صدقہ انہاں نو او صلہ عطا فرمایا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے روزے دی زیارت عطا فرما دی تھی، اور پھر انہاں دی نیک نسبت دا صدقہ انہاں دا صاحبزادہ اے تواڈے سامنے بیٹھا ہے، اے تلاوت کلام پاک بھی کردا ہے، حافظ قرآن بھی نے، اور دین اسلام دی اے تعلیم پہ حاصل کردے نے۔ عاشق مدینہ سنیوں کے دل کا نگینہ، خطیب پاکستان وعد شری بیان، خطیب شری لسان حضرت مولانا علامہ محمد سلیم اللہ تبانی صاحب، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت والجماعت، مسلک حق اہل سنت والجماعت، حضرت مولانا علامہ سلیم اللہ تبانی صاحب۔ الحمدللہ وکافا صلاة والسلام على سيد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله صدق
الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله سب سونیا تو سونا چہرہ حضور دا سب سونیا تو سونا چہرہ حضور دا سب سونیا تو سونا چہرہ حضور دا تے تکیا نصیب والے آؤ جلوہ تے تکیا نصیب والے آؤ جلوہ تے خبریں تو کیڑی جنتی دے کرنا تذکرے خبریں تو کیڑی جنتی دے کرنا تذکرے تے جنتی ساڈے واسطے روزہ ہوئے جنتی ساڈے واسطے روزہ تے سب سونیا تو سونا چہرہ تے عرش اولا نے چمے نے جوڑے حضور دے عرش اولا نے چمے نے جوڑے حضور دے تے چمیا جبرائیل نے تلوار تے چمیا جبرائیل نے تلوار تے سب سونیا تو سونا چہرہ تے تکیا نصیب والے آ جلوہ میرے نہایت واجب الاحترام خطیب اسلام مخدوم اہل سنت حضرت علامہ مولانا رانا اصغر علی صاحب خطیب و امام جامعہ حاضہ نہایت واجب الاحترام معزز محترم مکرم حضرات علماء کرام حاضرین محفل
اللہ تبارک و تعالی جل شانہ دی حمد و ثنا اور بے حد و شمار درود و سلام نبی پاک صاحب الاولاق سید الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس تو بعد اللہ تبارک و تعالی جل شانہ دی مقدس کتاب وچوں آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ دعائے اللہ حق کہن دی حق سنن دی اللہ مینوں توانوں سب نو حق تے عمل دی توفیق عطا فرمائے۔ آج دائے عظیم الشان پروگرام بسلسلہ جشن نزول قرآن اور اصال ثواب مخدوم ملت درویش باب کمال حضرت علامہ مولانا حافظ محمد بشیر بھیروی رحمت اللہ تعالی علیہ دے یاد اندر انہاں دے عقیدت مند شاگرد ہونہار انہاں دے شاگرد جنہاں نے انہاں دی شاگردی دا حق ادا کیتا ہے جیوندیاں ساری دنیا آندی ہے بلے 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 بندہ وہ جڑا دنیا تو جان تو بعد اپنے موسم نو یاد رکھے۔ جناب محترم ساجد صاحب، جناب ملک سہیل احمد صاحب، جناب منور حسین صاحب اور اراکین انجمن حاضرین محفل جڑے تشریف فرماؤ دل دیا تھا گہرائیاں نال دعا گواں اللہ تعالیٰ تمام حاضرین دا آونا جانا بیٹھنا اٹھنا کہنا سننا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میری زندگی دا معمول ہے نہیں کہ میں معذرت کردہ پھرا میں بڑا بیمار ہاں، کدی میں اپنے نہ عذر کیتا ہے، لیکن میں حقیقتاً چند دن دا کافی علیل ہاں اور میں جتنے بھی پروگرام سن تمام پروگرام والے آگے معذرت کی تھی اور میں پروگرام جڑے نے سارے تقریباً رات ساجد صاحب نے پھر میں نے فون کیتا میں انہوں نے اپنی دسیا کہ میری طبیعت خراب ہے انہاں آگیا کوئی ٹیکہ شیکہ لوا کے آ جائے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ میرے محترم جناب منور صاحب بیٹھے کہنے لگے جی پھر حافظ آباد لینا بڑا پیار ہے، میں کیا پیار بھی ہے مجبوری بھی ہے۔ کچھ دوست ایسے ہوندے نے جڑے نادان ہوندے نے نام ہی ٹائم دیتا ہوئے وہ بغیر ٹائم تو اشتہار لکھ چھڑ دے اگوں پھر سواں کٹ دینے اج تقریر ہے سو کتھے۔ مولوی میرے بیچارے کچھ نادان ایسے نے انہوں نے یہ پتہ نہیں ہوندا کہ اس بندے کو پوچھنا کہ ٹائم بھی دیتا ہے کہ نہیں دیتا۔ بہرحال میں ساجد صاحب نال کچھ چاندے نہیں ہوئے نے نہ مینوں ہے میں سمجھدا رہا ہے 5 رمضان شریف نو پروگرام انہاں دا اچھا کیتا نے میں اپنی جیسی بھی طبیعت تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ایک گل میرا پک ایمان ہے اور یہ آزمائش پکی گل ہے جدو سرکار دے ممبر تے بندہ بہ جائے تے اے بھی آکھے کہ مدینے دا تاجدار مشکل کشا ہے تے کدی اپنے غلاماں نو ڈگن نہیں دیندا گل بھی سرکار دی ہوئے تے پھر سرکار ڈگن دیندے وہ پورے قد سے جو کھڑا ہوں یہ ہے تیرا کرم مجھ کو جھکنے نہیں دیتا یہ سہارا تیرا جنہاں نو سہارا مدینے دے تاجدار دا ہوئے ہرس امید لے کے بندہ بہ جاندا ہے تواڈا ذوق رہا تواڈی محبت رہی تسی میرے نال دھیانے لگے رہے میں تواڈے نال دھیانے لگا رہا بندہ جدو عشق اندر جدو محبت اندر جدو پیار اندر جدو کسے دی گل وچ جدو کھو جاندا ہے جدو کسے وچ کھو جاندا ہے قسم رب ذوالجلال دی پھر تے ہتھاں تے چھریاں بھی چل جاندے پتہ نہیں لگدا۔ گل عشق
वालियां दी, गल मुहब्बत वालियां दी, गल प्यार वालियां दी। इसाले सवाब बेबड़ा एडा चंगा बंदा तस्करा किदा ते फिर तस्करा मदीने दे ताजदार दा जिन्नू रब पिया फरमांदा जग वालियो कुरान जेड़ा रमजान विच मैं कल्लिया शाहर रमजान अल्लज़ी उनज़िला फीहिल कुरान, एदा ताल्लुक कुरान दा रमजान नाल, रमजान दा कुरान नाल। मैं अर्ज कीती मेरे सोने मालिका ये दोने चीज़ां फरमाया जे अपने प्यारे हबीब दी उम्मत नू मैं बख्शना ना हुंदा ते दोवें चीज़ां मैं अता ही ना करदा। गल प्यार दी है, गल मुहब्बत दी है। हजरात गिरामी जरा गौर करो जरा, कुरान अल्लाह दा कलाम, तौरात अल्लाह दा कलाम, इंजील अल्लाह दा, ज़बूर अल्लाह दा कलाम, तमाम कलामा दे नालों उच्चा ते अरफा सारियां नालों अफजल तरीन कलाम है ते रब दा कुरान है। ये गौर करना जरा, तमाम किताबां दी सरदार अल्लाह दा कुरान है। मैं अर्ज कीती मेरे सोने मालिका ये कुरान अंदर वाजे कर छड़िया ही। अल्लाह फरमांदा लौ अंज़लना हाज़ल कुराना अला जबलिल लरअयतहु खाशियम मुतसद्दियम मिन खशियतिल्लाह। मेरा परवरदिगार फरमांदा है ए कुरान असी पहाड़ ते नाज़िल कर दे, पहाड़ खशियत इलाही नाल रेजा रेजा हो जांदा। ए मेरे सोने मालिका ए कुरान नाज़िल किदे ते कीता है? अल्लाह फरमांदा पहाड़ां ते नाज़िल नहीं कीता, ए पहाड़ां ते नाज़िल करदा कोई पहाड़ ए कायनात दी कोई चीज एनू उठा ना सकदी, एदा बोझ बर्दाश्त ना कर सकदी। फरमाया नुज़िला अला मुहम्मद ए कुरान नाज़िल कीता ते कल्बे मुहम्मद ते नाज़िल की। जितनी बड़ी हस्ती होवे, गौर करना जरा, जितनी बड़ी हस्ती होवे कलाम भी ओदा ओडा ही उच्चा होंदा है। कलाम भी उसका उतना ही उच्चा होंदा है। गल ओदी ओडी उच्ची हुंदी है, नूरानियत ओदी ओडी, रूहानियत ओदी ओडी होई उच्ची हुंदी है। जिड्डा उच्चा कोई होवे, मैं क्या अल्लाहु अकबर, अल्लाह तो उच्चा ते है ही कोई नहीं। अल्लाह भी उच्चा ते ओदा कलाम भी अनवारे तजल्लियात इलाही कोई बर्दाश्त कर सकिया? ए जरा गौर करी जरा मेरे सोने मालिका तेरी जात ऊंची, तेरी अजमत ऊंची। फरमाया जरा देखते सही मेरी जात ऊंची, मेरी अजमत ऊंची, मेरा कुरान मेरा कलाम ही ऊंचा। फरमाया जदों मैं अपना उच्चा कलाम लगा देन जनाबे मूसा नू, जनाबे मूसा अलैहिस्सलाम पर भी कलाम नाज़िल हुआ ना, लेकिन ज़रा थोड़ा सा आपको बारीक बीनी से तलाश करना पड़ेगा। जनाबे मूसा अलैहिस्सलाम गए रब दी बारगाह में टुरे आउंदे ने नाल बीवी भी है। अल्लाह ने मतवज्जो कीता, मर्जी है, मालक है, अपनी मर्जी दा मालक है, जदों चाहे जिथे चाहे जिस तरह चाहे जदों चाहे मुतवज्जो कर ले। ओ दरख्त विचों अग कड्डी सू, बीबी नूं सर्दी लगी, उन्हें सर्दी दी शिकायत कीती है। जनाबे मूसा नज़र मारी, दरख्त विचों अग पई निकले, बीबी नूं ठहराया, लकड़ां कट्ठियां कीतियां, फरमाया तू इत्थे खलो मैं अग लैके आउना। गए अग लैन वास्ते, आ गल मारूफ है ना, गए अग लैन वास्ते, की लैन गए? डंडा फड़िया हाथ में अग दे कीता नेड़े, अग हो गई परा। जिन्नी अग परा गई रब दा नबी भी अगा टुर पिया। फिर डंडा नेड़े कीता, अग होर परा टुर गई। गौर करना जरा, खलोतियां ख्याल आया अग ते भज के डंडे नूं पैनी चाहिए, लकड़ नूं लगनी चाहिए। ये किवें दी अग है? मैं सोटा नेड़े करा परा हो जाए। ख्याल आए आगे के की है, पंजाबी है ना, ये आगे के ये क्या चीज है, ये आग है या क्या चीज है? आज जो ख्याल आया ना ये की है,
تے میرا رب آندا جدوں موسیٰ نے سوچیا ہے کی ہے اسے ویلے رب آندا اساں آواز دتی بنا دیناہ ایا موسیٰ انی ان اللہ رب العالمین. فرمایا ہم نے آواز دی، ہم نے آواز دی. ذرا آپ اجازت دیں تو میں آپ کو پوری بات ذرا قرآن سے سنا دوں. میں پوچھا یا اللہ آوازاں کتھوں ماردا رہے ہیں، یا اللہ آوازاں کتھوں ماری ہیں، وہ تھاں کیڑا سی، وہ جگہ کیڑی سی، وہ تھاں کیڑا سی، محلے وقوع کی سی، کدوں واجاں ماریاں نہیں، کیڑے ویلے ماریاں نہیں. میرا خالق فرماندا بنو دیا من شاط الواد الایمانی فی البقعۃ المبارکۃ من الشجرۃ یا موسیٰ انی انا اللہ رب العالمین. ہے میرا سونا پالک پیا فرماندا ہے او وادی سی ایمن دی، اے وادی سی ایمن دی تے جگہ بڑی سونی سی تے اللہ آندا فل بقعۃ المبارکۃ آندا جگہ بڑی مبارکت تے وادی سی ایمن دی تے وچ سی او دے درخت تے اللہ آندا میں درخت وچوں بولیا وا. میرا خالق فرماندا میں توجہ رکھی ذرا، میں درخت وچوں بولیا، میں رب آندا درخت وچوں بولیا. میں عرض کیتی میرے سونیا مالکا درخت رب تے نہیں نا. یہ درخت یہ نباتات وچ ایک ہی کرن دے نے کیا میں مرضی دا مالک ہاں. درخت وچوں اللہ بولیا. کون بولیا؟ اے گل یاد رکھنا جیڑا رب او درختاں وچوں بول لیندا اے او 3 بجے حافظ بشیر لاؤڈ سپیکر وچ بولے تے آکے آکھو لوگو صلی علی نبینا اے صلی علی صلی علی نبی صلی علی. گل میں ایویں نہیں آندا پیا، میں جدوں بھی کسی علاقے وچ لیٹ ہو جانا نا تے رات نو واپس نہ جان دا پروگرام ہونا تے میں فون کرنا پائی یونس نو بھئی اسی اونے ہاں پے. رات حفظآباد آ کے بھائی محمد یونس صاحب اساں آرام کرنا، رات دے 2 دا ٹائم ہونا، اجے گھنٹہ سونے بیندیاں ادا تیاری کرنی تے سپیکر کھل جانا تے ہے بھی انہاں دے گھر دے اوتے تے اساں ہونا نا آوندیاں ساؤنڈ دی تیاری کرنی تے آواز بھاویں انہاں دی ایڈی خوبصورت نہیں سی لیکن جملے بڑے خوبصورت سن. جدوں آکھنا آکھنا دم بدم پڑھو درود حضرت بھی ہے یہاں موجود. رانا صاحب عقیدے کی بات ہے. ترانہ سنیاں دا جڑا ایڈا سونا ایڈا پیارا ہے، آندا یہ حضرت بھی ہیں یہاں موجود، یہ جملہ تم نے کہاں سے نکالا؟ میں کہ روز سویرے اٹھ کے آنا آئیے ہم آپ کو کلمہ پڑھا دے. کلمے دا روز بندے جاندے نو کلمہ پڑھا دیں تے بندے کدوں آندے نے نہ پڑھاؤ، آندے نے پڑھا لے بھائی تم ہی شوق پورا کر لے. تے جے کوئی سیانے بندے دے اڑے چڑھ جائے تے وہ آندا ذرا اے مینوں اور بھی چاکھے پنجابی وچ بھی دس آکھیا کی آ. کدی پنجابی وچ بھی پوچھ لیا کرنا بھائی اے پنجابی وچ آکھیا کی آ مینوں پنجابی وچ بھی دس. تے پنجابی وچ جے پوچھے گا تے تینوں آکھے گا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، محمد اللہ کے رسول ہے.
رسول رسول ہے میں کیا جتھے کلمہ پڑھے آئی اوتھے بھی ہیں تے اوتھے پڑھے آئی تے اوتھے بھی ہیں اور جگ سارے دیوتے جتھے جتھے کوئی پڑھ دے اوتھے بھی ہیں میں رب کو پوچھیا ربا کی میں ادا النبی اولا بالمومنین من انفسہم اور جدو بھی مومن کلمہ پڑھ دے میرا نبی او دے دل تو دور ہے ہی نہیں وہ دم بدم پڑھو ہو درود حضرت بھی ہے یہاں موجود اللہم صلی علی صلی میرا دل کردہ ذرا ترانہ پڑھ دے ہو پہ ذرا ذوق پیدا ہو دے میرا بھی دل لگ جائے وہ کس کی مجال دم برے صفت رسول کی کرے جس کو خدا نے خود کہا صلی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی جس کو خدا نے خود کہا صلی اللہم صلی علی نبی صلی علی اللہم صلی علی حبیب وصلی علی او ذرا غور کر جڑا بندہ یتی راتی اٹھ کے میرے کریم نبی تے درود پڑھدا ہووے تے رب دا قرآن پڑھدا ہووے میرا رب ہی آندا ہے او قرآن میرا بڑی عظمت والا بڑی جاہ والا بڑے جلال والا فرمایا کلام میرا اے میرے سونیا مالکا اے بندے آندے کیویں آندا میں مرضی دا مالکا میں بولن لگا تے درختاں وچوں وی پیا بولنا بول سکتا کہ نہیں بول سکتا توجہ ہے پوری توجہ ہے ایک بات کہنے لگا ہوں ذرا یاد رکھنا میری بات کو رب ہے نا مالک ہے نا مرضی دا مالک ہے نا کسی مولوی کو پوچھن دا محتاج تے نہیں نا مشورہ تے نہیں نہ کردا وہ آندا قل اللہم مالک الملک توتی الملک من تشاء آندا میں ملکاں دا مالک ہاں میں جنوں چاہواں ملکاں دے ملک ہی دے چھڈاں ذالک فضل اللہ یؤتیہ من یشاء آندا میرے فضل نے میں جدے تے میں جدے تے چاواں کر دیاں میرے سونیا مالکا چاہیا ہی جناب موسیٰ نو بلا لے آئی اے ربا کم تینوں کوئی نہیں بلا کے اے درخت وچوں پیا بولنا ہے کیوں پیا بولنا ہے درخت وچوں واجا پیا مارنا ہے اے کیوں واجا پیا مارنا ہے آتا میں جگ نو دسنا چاہنا اور میرے نبی دی گل تے بڑی اونچی ہے میں مرضیاں دا مالکا میں چاواں تے خواجہ اجمیری وچوں بولا میں چاواں تے داتا اجمیری وچوں بولا وہ جو جاتے ہی لاہور تاجدار لاہور کی بارگاہ میں جاتے ہی آپ کی نظر ایک کتے پہ پڑتی ہے گنج بخش فیض عالم کیا اونچی کیا ڈٹ کے آنکھوں مظہر
میں کیا کسی عام شاعر نہیں آکھیا، کوئی جاہل نہیں سی. یہ ویکھ ذرا لکھن والا کون ہے، یہ آکھن والا کون ہے. اوے اجمیر دے تاجدار نے جاندیاں کتا لا کے میں پوچھیا جناب اجمیر دے تاجدار دی بارگاہ وچ عالم روحانیت وچ جی مظہر نور خدا کیوں لکھیا جے؟ فرمایا میں آپ نہیں لکھیا، ذرا رب دا قرآن پڑھ. آتا جے میں درختاں وچوں بول نہیں نا تے میں بندیاں وچوں بھی بول نہیں نا، اے دے وچوں میں رب بولدا ویکھیا. یہ مظہر نور خدا میں ایسے نہیں لکھ کے جا رہا، میں ایسے نہیں لکھ کے جا رہا. ویکھو جنہ تے اللہ دا کرم ہو جائے. میرا رب فرماندا ہے غور کرنا، جناب موسیٰ گلاں کردے رہے، رب دا کلام رب نال کلام کردے رہے. ایک گل نیڑے لاواں، گلاں کردیاں عرض کیتی ربا میں تینوں ویکھنا ہے. جواب آیا لن ترانی، تو نہیں ویکھ سکدا. انہاں آکھیا ویکھنا، آکھیا آئیں غور کریں ذرا، آویں تور تے، آویں تور تے، سدیا تور تے. آ گئے، گلاں ہوندیاں رہیاں، کردے رہے، گلاں کردے رہے تے کردیاں آکھے ایڈیاں سونیاں جو گلاں کرنا پیا، لن ترانی ہن تینوں ویکھن تے بھی دل کردا ہے. تے جواب دیتا سو لن ترانی، تو نہیں ویکھ سکدا، تو میرے تجلیاں ویکھ سکدا. ضد کیتی تے ہویا کی فلما تجلی رب للجبل جعلہ دکا وخر موسیٰ. حضرات غور کرنا، ساری بات سنانے کا یہی مقصد تھا، یہی مقصد تھا، نتیجہ یہی تھا. اے جدو اپنی تجلا پائی جناب موسیٰ دی اتے خر موسیٰ سائقہ، او دی تجلا وچ 40 دن جناب موسیٰ اوتے تجلا وچ پائے رہے، او دی تجلا وچ گم رہے، بے ہوش نہیں ہوئے، او دی تجلا وچ گم رہے. اے میرے سونیا مالکا ایک گل کی ہے، فرمایا جڈی اونچی ذات ہوے او دیاں تجلیاں بھی اوڈیاں ہی اونچیاں، او دا کلام بھی اوڈا ہی اونچا. تے فرمایا میرے پیارے موسیٰ اے تجلا میری برداشت نہیں کر سکیا، ہن لگا تینوں میں تینوں لگا کلام دین، میں تینوں لگا تورات دین. ربا کی کرا؟ فرمایا آ جا تور دے اوتے. ربا کی کرا تور تے؟ فرمایا آ کے اعتکاف کر. جناب موسیٰ گئے، اے 30 دن بیٹھے رہے، اٹھ کے جان لگے 40 لیلہ. فرمایا 40 راتاں پوریا کر. یا اللہ 40 دن کی کراندا رہیا؟ فرمایا 40 دن روزے رکھاندا رہیا، 40 دن روزے رکھاندا رہیا. ربا کیوں رکھا ہے نہیں؟ فرمایا کلام دینا ہے اپنا. ربا وجہ کی ہے؟ فرمایا اس واسطے اے میرا کلام ایڈا اونچا ہے، جے ڈائریکٹ دیا تے برداشت نہیں کرے گا. اے دے وچ اپنی صفتاں پیدا کرنا. ربا ہو کیڑیاں؟ فرمایا کھاندا میں بھی کوئی نہیں. موسیٰ کھانا تو بھی چھڑ دے، بیوی میری بھی کوئی نہیں. موسیٰ تو بھی چھڑ کے آ جا. ہاں میں بھی کلا. موسیٰ تو بھی کلا ہو جا. اس واسطے میریاں صفتاں تیرے وچ پیدا ہو جان تے تیرے اوتے میں اپنا کلام نازل کراں. چالیس رکھائے سو کنے 40 رکھائے سو 40 رکھا کے استعداد پیدا کر کے تے پھر اپنا کلام دیتا سو تاکہ تو برداشت کر لے، تاکہ تو او میں صدقے جا مدینے دے تاجدار دی عظمت ہے میں صدقے جاواں اللہ دے پیارے حبیب دے اتے روزے ہوئے نے جا کے مدینے فرض آئے. رمضان شریف جا کے فرض ہوا ہے مدینے میں، قرآن نازل ہوا ہے مکے میں. بات کو سمجھے. موسیٰ کو کلام دینے لگے تو 40 روزے رکھوائے.
تے جدوں اپنے حبیب تے لگا ہے اپنا کلام نازل کرن ذرا فرق تے ویکھ او ذرا میرے نبی دی عظمت تے ویکھ میرے نبی دی شان تے ویکھ مقام ویکھ قرآن مکے وچ نازل ہونا شروع ہویا رمضان مدینے وچ آیا اے میرے سونیا مالکا جدوں کلام لگا موسیٰ نو دین اے 40 روزے رکھوائے نہیں اپنے حبیب نو لگا دین انہاں دی لوڑ ہی کوئی نہیں پر میں تینوں دسنا چاہنا او ہو رے اے ہو رے فرمایا جے تینوں بھول آ جائے تے میرا قرآن پڑھدا نہیں لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله آندا پہاڑ تے نازل کردا پہاڑ ریزا ریزا ہو جاندا میں صدقے جاواں اے رب دا قرآن لگا نازل ہون تے کائنات دے والی سن بیٹھے ہرا دے اوتے توجہ رکھی ذرا اے بیٹھے سن ہرا دے اوتے اے غار دے اوتے بیٹھے اے پہاڑ دے اوتے بیٹھے اے پہاڑ دے اوتے غار سی تے غار وچ رب دا حبیب سی تے رب دا قرآن لگا نازل میں پوچھیا اے بٹے چومنے پہ آئے بھائی اس کے بٹے پتھر پھڑ پھڑ چومنا یہ جبل نور ہے یہ جبل نور ہے میں کہ وٹے نے تو نور آنا پیا یہ پتھر نے تو نور آنا پیا یہ جبل نور ہے کیوں نور ہے بھائی کیوں نور ہے جی اس لیے کہ اس پہاڑ پر قرآن نازل ہوا تھا واہ واہ سنیوں تھوڑی سبحان اللہ تو بھی صدقے جان کسے آکھیا کہ قرآن پھڑ کے کن تو تے تینوں آج تک رے نہیں پوچھیا اوے مینوں دھوکھے وچ رکھن نے ہے گل تے بندے دے پتراں والی کر مینوں اے دس قرآن پہاڑ تے نازل ہویا جی یہ قرآن نازل ہوا تھا میں کیا کوئی گل عقل فکر دی کر رب آندا جے پہاڑ تے نازل کردا تے پہاڑ ریزا ریزا ہو جاندا اے سڑیا نہیں نور ہویا اے نور آنا پیا تے پہاڑ تے آیا بھی نہیں پہاڑ تے قرآن پہ آندا جے پہاڑ تے نازل کردا پہاڑ ریزا ریزا ہو جاندا میں کیا کیوں پہ آنا عقیدے تے قرآن آیا میں کیا گل سدھی لبنی پے گی تلاش کرنی پے گی اور جڑے پہاڑ دے اوتے رب دا نبی ہے تے پہاڑ دے وچ غار ہے غار وچ رب دا نبی ہے تے قرآن آیا نبی دے اوتے اے قرآن آیا نبی دے اوتے تے کریم نبی دیاں اے تلیاں لگیاں سن پہاڑ دے اوتے قرآن نبی تے آیا تے نبی دیاں تلیاں سن اے پہاڑ دے نال اے کریم نبی دیاں تلیاں دے صدقے پہاڑ نور ہو گیا پہاڑ پر نہیں آیا پہاڑ پر نہیں آیا پہاڑ تے غار سی غار وچ رب دا رسول سی تے قرآن آیا نزل علی محمد سرکار تے آیا اللہ دے حبیب تے آیا بالکل واضح آکھیا سو تے چاہیدا سی او آندا ریزا ریزا ہو جاندا سڑ جاندا اڑ جاندا اڈیا کیوں نہیں انہیں کہا اڈیا اس لئی نہیں اے دیاں اس پہاڑ نال تلیاں اللہ دے حبیب دیاں لگیاں نے او جڑے پہاڑ تے تلیاں ہون پاویں قرآن نازل ہوے پہاڑ سڑدا نہیں نور بن جاندا اے پہاڑ سردا نہیں نور بن جاندا ہے او جدی نسبت مدینے دے تاجدار نال ہو جائے پاویں پہاڑی ہووے پہاڑ بھی نور بندا تے جیڑا خون ہووے یہ حافظ محمد بشیر صاحب جن کے اصالِ ثواب کے لیے آپ نے محفل سجائی ہے ان کے شاگردوں نے واللہ اب بھی میں دعوے سے کہتا ہوں میں نے جتنے علماء اہل سنت تہجد گزار حضور کے خادم دین کے خادم عشق و محبت والے میں نے جتنے دیکھے ہیں جو موجود ہیں جو چلے گئے ہیں
ਭਾਵੇਂ ਉਹ ਬਿਸਤਰੇ ਅਲਾਲਤ ਤੇ ਪਏ ਨੇ, ਚਿਹਰਾ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵੇਖ ਲਓ, ਨੂਰ ਵਸਦਾ ਪਿਆ ਚਿਹਰਿਆਂ ਵਿੱਚ। हाफिज साहब के चेहरे पे नूर था कि नहीं? बोलिए, था कि नहीं? ते इंजदा दी मौत आउंदी है नमाज पढ़ा के सजदे करके, है इंजदा दियां आउंदियां ने, यारां नूं इंज मनांदे ने। मैं क्या जेड़ा मेरे करीम नबी दा आम गुलाम है, ओदे च आम गुलाम है, ओदे चेहरे नूं वेख लै, ओदे चेहरे ते भी नूर है। ते फिर आखण दे आला हजरत कह गए तेरी नस्ले पाक से है बच्चा बच्चा नूर का, तेरी नस्ले पाक बच्चा बच्चा नूर का, तू है ने नूर तेरा सब घराना। मैं क्या कुरान पहाड़ ते नहीं आया, ये कुरान पे आंदा नुज़िला अला मुहम्मद। जे मैं कुरान आंदा पहाड़ ते आउंदा, ओ पहाड़ रेजा रेजा हो जांदा, ये पहाड़ बचदा ही ना। सदके जावा तेनू मनना पएगा खुदा दी खुदाई दे अंदर, ये भावें पहाड़ होण ते भावें किन्ने नबादात होण, भावें इंसान होण, खुदा दी खुदाई दे अंदर ओदे हबीब दा जोड़ है ही कोई नहीं। फरमाया इत्थे ते मेरे नबी जड़े ने, रसूल जड़े ने, उन्होंने मैं रोजे रखा के कलाम दिता, ते हबीब नू मैं रोजे रखा के नहीं दिता, रोजे रखा के नहीं कलिया। फरमाया रोजे मदीने आए कुरान, हे कुरान मक्के बिच आया, तेनू मनना पएगा ताजदारे गोरड़ा एवें नहीं कह गए, आंदे कोई मिसल नहीं ए ढोलनी दी, ते चुप कर ओए मेरे अली, इथे जा नहीं, ओए चुप कर ए मेरे अली, इथे जा, ए चुप कर मेरे अली, इथे जा नहीं। हे सदके जावा मदीने दे ताजदार ते कुरान बयान दा, मैं लौ अंज़लना हाज़ल कुरान अला जबल लराइतहु खाशियम मुतसद्दियम मिन खशियतिल्लाह। जरा मंजर वेख, ए गारे हिरा दा मुकाम जबरील आए सरकार दी बारगाह दे अंदर, ऐलान जज सरकार दी बारगाह विच आए, आके फरमाया इक़रा, अल्लाह अल्लाह सुभान अल्लाह, पढ़िए इक़रा, जुमला कहा इक़रा। हमारा अकीदा ये है, सरकार ने फरमाया मैं पढ़न नहीं आया पढ़ान आया। एक बात, दूसरा ये समझे कि सरकार ने फरमाया आगे की बात करो, मैं पढ़ के आया। मैं पढ़ा हुआ नहीं हूँ, मैं पढ़ा हुआ नहीं हूँ, मैं पढ़ाया आया है। मैं पढ़ने वाला नहीं, मैं पढ़ाने वाला हूँ। आंदा ये जुमला कैसे कह दिया? मैं क्या, मैं आख्या कुरान आंदा जिबरील नूं ते कल्लिया सू, जिबरील नूं कल्लिया सू, आगाज कर रहा, पहल कर रहा, ते रह गई सरकार दी गल। वो आप मगरों पे आंदा किहड़ा मैं बना के आंदी है, तो वो आप आंदा चलिया मेरा नबी होवे जिन्नू मैं पढ़ा के कल्लिया। अल्लाह पे आंदा मेरा नबी होवे जिन्नू मैं नहीं आंदा। सूरत रहमान दा पहला जुमला पढ़ ला, फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अर्रहमानो अल्लमल कुरआन। फरमाता है गौर करी जरा, जुमलियां ते गौर कर जरा, मजा आ जाएगा, मजा आ जाएगा। मेरा रब अपना तारफ प्या करांदा है, अपना तारफ प्या करांदा है। आदा रहमान ओए, रहमान ओए, रहमान ओए, रब्बा केड़ा है? अल्लामल कुरान, जिन्ने हबीब नू पढ़ाए आए।
یہ تینوں بیان ہے، تینوں اللہ بیان ہے. واہ واہ واہ. میں رانا صاحب اس جملے تے غور کیتا، یا اللہ تینوں بھی لوڑ پئی ہے آکھن دی رحمان ہوئے جنہیں حبیب نو پڑھایا ہے. یا اللہ تینوں کیوں لوڑ پئی ہے؟ یا اللہ تینوں کیوں لوڑ پئی ہے گل آکھن دی؟ توجہ رکھیں ذرا. جواب آیا مینوں نہ کسے ویکھیا تے نہ کوئی ویکھ سکدا. یہ میں اپنا تعارف تد کرایا رب میں ہاں، ایڈا سونا بنا کے کلیا کوئی نو رب نہ من لے. ہائے اے آندا جے اپنا تعارف نہ کراندا تے رب اینو ہی من دے. اے لوکی پے آندے، لوکی پے آندے، اے جگ پے آندا رب تو فرمایا میرا حبیب اے میرا تعارف کران آیا، میری توحید دا اعلان کرنا آیا. تے جے میں مگروں صفائیاں نہ دیاں، جے میں مگروں نہ آکھاں تے لوکی کتے گمراہ نہ ہو جان. او لوکو ایڈا سونا آکھن والیو، ایڈا اونچا آکھن والیو، اینو بے مثل آکھن والیو، اے دے حسن دی تعریف کرن والیو، اے دے ٹرن دی تعریف کرنے والے ہو، اینو بے مثل آکھن والے ہو، اینو پڑھان والا بھی میں رحمان. یا اللہ وجہ گل کی ہے، تعارف کیوں کرائی؟ جواب آیا اس لئی میں ایڈا سونا بنا کے کر لیا میں بھی چاہیں اینو کوئی ویکھے تے منوں کوئی منے. توجہ، اینو ویکھے تے منوں ویکھے، اینو رب منوں منے. انہیں آکھیا اینو ویکھو رحمان میں ہی جے. آئے ہاں ویکھو ذرا اینو ویندے ہو نا، ویکھ ویکھ کے تے یار پہ کھڑی دی زبان تو نہ پوچھا، کسے عشق والے دی زبان تو نہ پوچھا. تینوں آکھنا پہ الرحمن علم القرآن، رحمان ہوئے جنہیں اینو پڑھایا ہے. اس واسطے جدوں یہ کھلو کے قرآن پڑھتا ہے تو دنیا آش کر دی ہے تے مگروں رب آندا او میں رحمان جے جنہیں اینو پڑھایا ہے. اینو ویکھو تے منوں منو تے عارفے کھڑی نے نقشہ کھچیا. فرماتے نے میرے رب بھی چاہیا با نقاشی ایک کاریگر یارو تے جیسی نقشی اے بنایا او بابا خالق اے سرجنہارا تے جیسی نقشی اے لکھایا او بیکھو اینو تے منو منو. انہیں چاہیا ویکھن اینو تے ویکھ ویکھ کے آکھن واہ واہ بنان والیا ایڈا سونا بنایا ہی. واہ نقاشی اوے کاریگر یارو تے جیسے نقشی اے بنایا ہوئے بابا خالق اے سرجنہارا. اوے بابا خالق اے سرجنہارا تے جیسے نقشی اے بنایا. انہیں فرمایا ویکھن اینو تے منن منو ایڈا سونا بنایا. الرحمن علم القرآن، آد الرحمن اوے جنہیں حبیب نو پڑھا کے کرنے آئے. غور کرنا ذرا، قرآن بھی دیتا سی، کلام ہودا نا. توجہ رکھنا، کلام اللہ کا ہے. کس کا ہے؟ ایڈے جلال والا، ایڈا سونا، ایڈا میٹھا ہے. اللہ نو پتا جدو میرے حبیب نے اتھوں اتر کے جا کے تلاوت کرنی ہے نا، کلام ہوئے اللہ دے، اللہ دا. توجہ تصور سے ذرا دیکھنا، کلام ہو اللہ کا، تلاوت کرنے والا ہو اس کا حبیب. آئے آئے ماحول ہو مکے کا، رات ہوئے پچھلی. یہ آج کوئی قاری مصر سے آ جائے، کوئی سعودیہ سے آ جائے، کوئی لاہور سے آ جائے، وہ قرآن کی تلاوت کرے تو بندے آہا آشش پہ کر دے، بندے جھوم دے، واہ واہ سبحان اللہ کیا بات ہے.
میں کیا ذرا بلا تشبیہ و بے مثال یہ تصور تے کر کہ دینے پہلا تے اللہ دا قرآن تے مکے دا ماحول تے رب دا حبیب. میرے رب نو پتا ہے جدوں دی زبان تو میرا کلام نکلیا جگ تے کی بیتے گی. او رب فرمایا میرے پیارے حبیب اے قرآن نازل کیتا ہے, قرآن نازل کیتا ہے. اے اللہ دے پیارے حبیب قرآن آیا غار حرا دے اتے اقرا بسم ربک الذی خلق, کائنات دے والی صدقے جاواں قرآن آندا پہاڑ ریزا ریزا ہو جاندا. او جگ تے رب دے حبیب دی مثال ہی کوئی نہیں. اے جبریل گھٹدا رہیا ہے. رانا صاحب ایک باری بھی کٹیا پورے ٹل نال, پورے بول پورے. اے کوئی گجران دا پلوان نہیں سی, جبریل دی گل پیا کرنا علیہ السلام. جیڑا ایک پار کھولے تے مشرق تو مغرب تک جاندا ہے. ہاں تے ٹل ایڈا سو کتھے جناب چھری ایتھوں گردن تک آوے تے مار کے ٹل دنبا لہ کے آ جائے. اینے ٹل دا مالک ہے جناب یوسف علیہ السلام نو پانی تے اپڑن تو پہلو بسترے آ کے بچھا چھڑے. اینے ٹل والا جبریل پورے ٹل نال کٹیا سرکار نے, پورے ٹل نال. میں کہا جو تیرے میرے ورگا لا یا غور کر درا ہوندا تے ڈیلے باہر آ جاندے. تو آندا چھڈ پرا کی کرن دے, میرا ساہ کٹیا جان دے. جبریل پورا ٹل لایا سرکار نو کٹن دے. میں صدقے جا اللہ دے پیارے حبیب نے ذرا بھی محسوس نہیں کیتا مینوں جبریل کٹدا پیا. ایتھے جبریل دیاں طاقتاں رہ گئیاں, قرآن نازل ہویا تھلے پہاڑ دیاں رہ گئیاں. پہاڑ دے نازل ہوندا سڑ جاندا, جبریل آیا کٹدا پیا. کٹدا تا تے تینوں یہ پتہ لگ جائے جبریل دی بھی ایتھے کوئی مجال انہیں پھر کٹیا. تیسری واری جدو قرآن پڑھیا صدقے جاواں قلب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات تو سرکار تے نری کپ کپی تاری ہوئی, جسم تے کپ کپی تاری ہوئی. کاری آئے جناب ختیجہ نو فرمایا زمیلونی زمیلونی زمیلونی, اے ختیجہ اے مینوں کمبل دے دیو, اے ختیجہ مینوں کمبل دے دیو, اے ختیجہ مینوں کمبل دے دیو. جناب ختیجہ مزاج شناس نے انہاں ہاتھ بن کے عرض کیتی میرے سر دے تاج میں ماں باپ قربان کر دیاں. اے زمیلونی کی فرماندے ہو پے؟ فرمایا ختیجہ بڑی راز دی گل ہے. حضور کی گل ہے؟ فرمایا میرے کول اج جبریل آیا ہے تے اللہ دا کلام لے کے آیا ہے. بات کو ذہن نشین کرنا ذرا. یہ سارا زمانہ جانتا تھا اللہ کے کلام کے آنے کی شرائط کیا ہے. وہ پہلو روزے رکھاندہ ہے, پہلو تیاری کراندہ ہے. ایتھے نہ کوئی روزے نہ کوئی تیاری. گئے نے سرکار ہرات, واپس آئے نے تے خبر دینی بھی تے بڑی گل سی نا کہ میرے کو اللہ دا قرآن آیا تے جبریل آیا ہے. میں صدقے جہاں وفا شعار بیوی جنہیں اج نہیں, غور کرنا ذرا, اج ہی نہیں. سرکار نے فرمایا نا ختیجہ میرے کو جبریل آیا ہے تے جناب ختیجہ حیران نہیں ہوئیاں. جناب ختیجہ مسکرا کے نا سرکار ال ویکھ کے تے انہوں نے عرض کی, انہوں نے آکھیا میں ماں باپ قربان کراں جے جبریل تیرے تے بھی نہیں آنا تے کیڑا ماں دا لال ہے جدے تے جبریل آوے گا. حضور خدا دی خدائی اندر اور بھی کوئی ایسا ہے جدے تے جبریل آوے؟ کوئی تواڈے تے آ کے جبریل احسان نہیں کیتا؟ جے تیرے تے بھی جبریل نہیں آنا سرکار تے پھر کنہ تے جبریل آنا ہے؟ اے بیوی آکھیا ہے کنے؟ یہ بھی میرے کریم نبی دی سب تو اونچی عظمت ہی بیوی دا مننا. بیوی دا مننا بھی بڑی گل ہے. لے تو باہر پاوے کڈا سیٹ ہوے, پاوے کڈا علامہ ہوے, پاوے کڈا پیر ہوے, پاوے کڈا مولوی ہوے, پاوے کڈا چودھری ہوے, پاوے کڈے تیرے نعرے وجن, ایک گھروں جا کے پوچھ تو کیویں دا ہے. او گھر والی تینوں جاندی ہے تو کی ہے. ہائے
ओ तेरे भेद जानदी है। सदके जावा जनाबे खतीजा दी अजमत तो जनाबे खतीजा ने मुस्कुरा के फरमाया ए मेरे सिर दे ताज तुसा अज फरमाया है तुसा अज आख्या मेरे कोल जबरील आया मैं ते अज तो 15 साल पहलू जान गई। जनाबे खतीजा का ईमान तो बयान करते जुमले नहीं कहते। क्या कहा? जुमले क्या कहे? फरमाया सरकार तुसा अज फरमाया ना मैनू इंतजार सी इसे दिन दा मैं ते अज तो 15 साल पहलू जान गई सा। कदों? जदों शाम तो आए सो माल मेरा लैके गए सो ते मैं चबारे ते खलो के वेख्या सी ना। ओए जनाबे खतीजा फरमाया रिश्तियां दी कमी कोई नहीं सी मैनू। बड़े बड़े फन्ने खां ते बड़े बड़े मालदार ते बड़े बड़े शहजादे मेरे बूहे ते पैगाम ते झुकदे रहे ते मैं सारन ठुकराया ते आप मैं नफीसा नू घल के सहेली नू ते तुहानू पैगामे निकाह जेड़ा कलिया एवें नहीं सी दिता मैं वेख्या है। फरमाया मैं एवें नहीं पैगाम कर लिया आ माल ते दौलत ते सारा कुछ जेड़ा मैं लुटा छड़िया तुहाडे तो मैं एवें नहीं लुटाया एवें नहीं मैं सखावतां कर छड़ियां। इस वास्ते जनाबे खतीजा फरमादियां ने ए मेरे सिर दे ताज ए तुहाडे कोल जबरील आया अज नहीं मैं ते अज तो 15 साल ए पहलू दी जाननी आ पता लग गया ओ किसे 15 साल पहलू वेख्या ते किसे नाल टुरदियां ही वेख्या ए। बस इंतजार सी कब हुजूर ज़बान से कहेंगे कब गुलामी इख्तियार करेंगे। वाह वाह वाह। जनाबे खतीजातुल कुबरा खुश हो गई। अभी कुरान पहला है इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी खलक़ सरकार करने तो दूसरा पैगाम आ गया। हे मेरे प्यारे हबीब उठो बाहर निकलो लोकां नूं दसो या अय्युहर रसूल बल्लिग मा उनज़िला इलैका मिर रब्बिक व इन लम तफ़अल फमा बल्लगता रिसालता वल्लाहु यासिमुका मिनन नास। अभी भी ये जो हमने आपको कलाम दिया है भेज दिया आपकी तरफ अब आप खामोश होके ना बैठे निकले बाहर क्या करे। अब मेरा कुरान सुना ना जरा मक्के वाले नूं हाय हाय मेरा कुरान सुना मक्के वाले नूं ये जो कलाम आपकी तरफ आया ये सुना दो ते डरना नहीं भावें कल्ले हो घबराना नहीं। ये मैनू पता है इन्होंने की आखना ते की करना है किवें इन्हां डिगना है। हबीब सारे पहले दिन ही आख्या सारे भी मिल जान ना सारे भी कन्ना जोड़ लैन ते सारे मिल जान ते तेरा हबीब वाल भी विंगा नहीं कर सकते। तेरा वाल भी विंगा ये नहीं कर सकते। उठो रात सी गौर करा जरा ये रात सी पिछली ते मक्के दा सी माहौल तवज्जो रखी जरा कुरान कारी भी पढ़दा ओए ओदे कोलों जरा पहले दिन जरा कुरान पढ़िया सुन ये मक्के दे अंदर माहौल मक्के दा कलाम मेरे रब दा ज़बान ओदे प्यारे हबीब दी ते रात सी पिछली खलोते रब दे प्यारे हबीब मक्के दी गुठ दे अंदर ये काबे दे नजदीक ते अल्लाह दे कुरान दी तिलावत कीती हुवल्लाह ला इलाहा इल्लल्लाहु अल मलिकुल कुद्दूस सलामुल मुमिनुल मुहैमिनुल अजीजुल जब्बारुल मुतकब्बिर सुबहानल्लाह अम्मा युशरिकून।
زبان اس کے حبیب کی، کلام میرے رب کا، رات مکے کی جدو سرکار دی زبان تو ایک کلام نکلیا نا اللہ دی توحید، تے مکے دے لوگ جڑے مٹھی نیند ستے سن، انہاں دے کان وچ جدو یہ آواز پئی نا پچھلی رات، تے منجیاں تو اٹھ کے تے کان لا کے تے مکے دیاں پہاڑیاں وچوں گونجی آواز نو سنن، تے ایک دوجے نو پوچھنی اگے کدی ایڈی میٹھی آواز نہیں آئی، ایڈا میٹھا کلام نہیں آیا، کدی انج دی آواز نہیں آئی، او کان لا کے سنو آواز کدی ہے، تے ایک دوجے کو